بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک، تہاڈا مزمان رانا ناصر خان پنجابی تہاڈی سیوا چ حاضر اے۔ اج دی تاریخ پہلی مگھر 2079 بکرمی، 13 نومبر 2022 عیسوی، 17 ربیع الثانی 1444 ہجری اے۔ تے میں اپنے ویکھن تے سنن والیاں اگے بینتی کراں گا کہ کوک پاکستان کوک دے یوٹیوب چینل نوں سبسکرائب کرو تے ٹلی دے نشان نوں دبا کے تے آل نوں دباؤ، تاں جے تہاڈے تک ساڈی ساری ویڈیوز اچھی طرح، چنگی طرح پہنچ سکن، ساڈا سنیہا لوکائی نوں پہنچ سکے، ویکھن سنن والیاں نوں۔ تے کوک پاکستان کوک دی ٹیم پنجاب، ماں دھرتی پنجاب تے ماں بولی پنجابی دی بڑھوتری لئی، پنجابی نوں سکولاں، کالجاں، دفتراں چ لاگو کرن لئی آہر کر رہی اے۔ تے میری لوکائی اگے وی بینتی اے کہ ہر بندہ جتھے جتھے وی ہے، جیہڑا وی اوہدا شعبہ ہے، جنا جنا اوہدے پج پیندا ہے، اوہناں نوں اپنا حصہ پانا چاہیدا ہے۔ تے اج اسی جیہڑا ہے نا پنجاب دی راولپنڈی ڈویژن دے صوفی شعراء دے بارے چ اسی پہلے وی بیٹھکاں کر چکے ہاں، جس طرح کہ گولڑہ شریف مشہور پنجابی صوفی شاعر جناب سید پیر مہر علی شاہ صاحب، ایہناں دی حیاتی تے ایہناں دے کلام دے بارے چ اسی بیٹھک کیتی ہے، گل بات کیتی سی۔ اس توں بعد وچ پیر محمد شاہ بخاری کھنیاروی رحمت اللہ علیہ، ایہہ وی راولپنڈی دی دھرتی دے مہان پنجابی صوفی شاعر گزر چکے نیں تے اج کل اوہناں دے جانشین اوہناں دے پیر حامد شاہ، پیرزادہ سید حامد شاہ بخاری، اوہ وی ماں بولی دی بڑھوتری لئی آہر کر رہے نیں۔ اوہناں دا کلام بہت اعلیٰ ہے تے سوشل میڈیا تے موجود ہے، مل رہیا ہے۔ تے اس توں بعد راولپنڈی دی دھرتی دے اک وڈے مہان پنجابی شاعر سائیں احمد علی پشوری، اوہناں دے حیاتی تے اوہناں دے فن تے وی اسی بیٹھک کر چکے ہاں۔ تے اج دی ساڈی بیٹھک دا سرنامہ ہے جوگی جہلمی، پنجابی شاعر نیں تے ایہناں دی حیاتی، ایہناں دے فن تے ایہناں دے کلام تے چانن پان دے میرے نال موجود نیں جناب محمد حسنین بھٹی صاحب۔ تے میں اپنے ویکھن تے سنن والیاں دے اضافہ کردے آں اوہناں دے جان علم چ کہ جناب جوگی جہلمی جیہڑے نیں، ایہہ سائیں احمد علی پشوری دے، ایہناں دے شاگرد وی نیں۔ تے باقی ہور جیہڑا ہے نا تہانوں جانکاری دیندے نیں جناب محمد حسنین بھٹی صاحب۔ جی رانا ناصر خان پنجابی صاحب، بڑی مہربانی، شکریہ۔ تسی پنجاب دی راولپنڈی ڈویژن دے حوالے نال جانکاری دتی ہے اور بہت سوہنا تساں دسیا ہے کہ ایہہ علاقہ شروع توں ہی معروف رہیا ہے، مشہور رہیا ہے اپنا پنجابی دے حوالے نال۔ پیر سید مہر علی شاہ صاحب ہون رحمت اللہ علیہ، مولوی محمد سلیمان ہون چکوال والے رحمت اللہ علیہ، جنہاں کہیا سی، پشاور تھیں جمنا تائیں، چمبا تھیں تاں ڈیرہ، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن ہے میرا۔ یعنی اس خطے دی دیکھو نا پنجابی دے نال کتنی جڑت ہے۔ اور ایتھوں دی لوکائی دی 99%، 98، 99% لوکائی دی زبان پنجابی سی تے اج وی پنجابی ہے۔ جی۔ تے چونکہ ہن اسی جہلم دا ذکر کر رہے ہاں، تے جہلم دے جیہڑے مہان صوفی شاعر اور پنجابی شاعر اللہ دتہ جوگی جہلمی اوہناں دا پورا نام ہے۔ بعض لوک اوہناں نوں دسدے نیں کہ اوہ ڈار فیملی توں، خاندان توں، ٹبر توں تعلق رکھدے سن، ڈار کشمیری پنجابی۔ اللہ دتہ جوگی جہلمی رحمت اللہ علیہ، جنہاں دا جمن ورھا جیہڑا ہے نا، کجھ لوکاں نے 1903 دسیا ہے، کجھ نے 1909 دسیا ہے۔ صحیح۔ تے جیہڑی آپ دی وفات ہے، اوہ 26 مارچ 1998 ہے۔ اسی اگے وی بیان کر چکے ہاں، اج فیر مختصراً دساں گے کہ جیہڑی پنجابی ہے، پاکستان دی سب توں وڈی زبان، 80% لوکائی دی زبان ہے، اور پنجاب دے لوکاں دا جائز منگ ہے، حق ہے کہ ایہنوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کیتا جائے۔ اس توں اڈ آزاد کشمیر دی وی سب توں وڈی زبان پنجابی ہے۔ ٹھیک ہے نا جی؟ اور ایہہ جیہڑا خطہ ہے، جہلم، چکوال، اٹک، راولپنڈی، آزاد کشمیر، ادھر ہری پور ہزارہ، ایبٹ آباد، ایہہ دراصل اک ہی خطہ ہے۔ اکو ہی ہے جی۔ ٹھیک ہے نا جی؟ کدھرے میدان آ جاندے نیں، کدھرے پہاڑ آ جاندے نیں۔ ایہہ خطہ معروف ہے پنجابی دے حوالے۔ فی الحال اسی اج دے جیہڑا نا جی اپنا جیہڑا اسی پروگرام ہے، اج دی پنجابی بیٹھک دے وچ، کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک دے وچ اسی جوگی جہلمی ہوراں دے حوالے نال گل کراں گے، جیہڑے صوفی دانش دا پیروکار نیں، صوفی ریت دے پیروکار نیں، اور انہاں دا کلام صوفی دانش دا اور صوفی سیانت دا بڑا وڈا نمونہ ہے۔ لکھدے نیں، شمع اک دھوکے دا ناں ہے، شمع اک دھوکے دا ناں ہے، اس دھوکے دنیا ماری۔ شمع اک دھوکے دا ناں ہے، اس دھوکے دنیا ماری۔ اس دھوکے وچ پروانے ساڑی جند ساری۔ اس دھوکے وچ پروانے ساڑی جند ساری۔ دیوا بتی تیل پرایا، دیوا بتی تیل پرایا، کجھ نہ اوہدا اپنا۔ دیوا بتی تیل پرایا۔ تیل پرایا، کجھ نہ اوہدا اپنا۔ شام پوے تے روشن ہووے، لے کے اگ ادھاری۔ یعنی جس نوں اگ وی لانی، ادھاری اگ ہے نا۔ ادھاری ہے۔ شام پوے تے روشن ہووے، لے کے اگ ادھاری۔ بڑا سوہنا فکر ہے جی۔ واہ جی واہ۔ دوبارہ میں پڑھاں گا اپنے سنن والے تے ویکھن والے لئی۔ شمع اک دھوکے دا ناں ہے، اس دھوکے دنیا ماری، اس دھوکے وچ پروانے ساڑی جند ساری۔ دیوا بتی تیل پرایا، کجھ نہ اوہدا اپنا، شام پوے تے روشن ہووے، لے کے اگ ادھاری۔ لو جی، ایہہ پنجابی صوفیانہ جیہڑی رنگ ہے، اوہ تہانوں ایتھے نظر آ رہیا ہے، جناب اللہ دتہ ڈاک جوگی جہلمی ہوراں دی شاعری دے وچ۔ اللہ دتہ جوگی جہلمی صوفیانہ دانش دا اور پنجابی دی صوفیانہ ریت دا بہت وڈا انہاں دی جیہڑا نا نمونہ انہاں دی شاعری۔ اور میں ایتھے تھوڑا جیہا ذکر کراں انہاں دے زمانے دے، انہاں دے ویلے دے جیہڑے شاعر ہو گزرے نیں، انہاں دے وچ بہت زیادہ ناں نیں، دو چار پنج چھ ناں میں ذکر کراں گا، تساں وی ذکر کیتا ہے۔ جی۔ پیر سید مہر علی شاہ صاحب گولڑہ شریف رحمۃ اللہ علیہ، پنجابی دے وڈے شاعر۔ سائیں احمد علی پشوری رحمۃ اللہ علیہ، اوہ وی پنڈی چ رہے تے بہت وڈے پنجابی دے مہان صوفی شاعر۔ اللہ داد چنگی سائیں ہوراں دا شاگرد سی، پیر فضل گجراتی وی سائیں ہوراں دا شاگرد۔ فیروز الدین شرف تے رام لال، درشن سنگھ آوارہ، استاد دامن، مولا بخش کشتہ، حکیم ناصر، استاد عشق لہر، دائم اقبال دائم۔ ایہہ جوگی ہوراں دے ویلے دے شاعر سن۔ تے ایہہ انہاں دے ویلے چ وی ہوئے نیں۔ جی بالکل، انہاں دے ویلے دے شاعر سن، اور چوٹی دے شاعر سن، بڑے وڈے شاعر۔ استاد دامن ہی ویکھ لو نا جی، دائم اقبال دائم، عشق لہر، مولا بخش کشتہ، بڑے وڈے ناں نیں۔ جی، جی، بالکل۔ اچھا جی، استاد دامن دے بارے چ جوگی ہوراں نے آکھیا سی کہ جی مینوں اوہ بڑے پسند نیں۔ خصوصاً آہندے نیں باقی شاعر آؤندے نیں تے انہاں کول شاعری لکھ کے وی پڑھی نہیں جاندی، مگر اوہ اک تے انہاں دی شاعری بڑی اچی ہے استاد ہوراں دی۔ پڑھن دا بیان، کیونکہ بیان وی ہر کسے دے وس دا روگ نہیں، اس لئی اوہ آہندے نیں بڑا ودھیا بیان کردے نیں۔ چلو جی، ایہہ جہلم نوں رنگ لایا جوگی جہلمی نے۔ جی، بالکل۔ اگوں انہاں دے شاگرد نیں، استاد شاعر سن، صرف آپ ہی شاعر نہیں سن، کسے استاد دے پیروکار سن، اگوں وی کئی کئی شاگرد پیدا ہوئے نیں۔ تے میں جہلم دا وی ایتھے تھوڑا جیہا تعارف کرا دیاں کہ جہلم اوہ علاقہ ہے کہ ایتھے کئی تہذیباں لنگھیاں تے لنگھ گئیاں تے گزر گئیاں، فارسی، یونانی، بدھ مت تے سکھ، برطانوی تہذیب، تے فیر اللہ تعالیٰ نے ایہنوں نور نصیب کیتا تے اسلام دی روشنی ایتھے پھیلی، چانن پھیلیا صوفیاء کرام نے، تے اس چانن دی ہی چانن پھیلا رہے نیں جناب میاں جوگی جہلمی۔ تے ایتھوں دی تاریخ دا بارے چ کہیا جاندا ہے کہ جس طرح اگے وی ذکر کیتا ہے کہ ست دریاواں دی زمین، ہن پنج دریاواں دی نوں آکھیا جاندا ہے، پنج آب، پہلاں سپت سندھو سی۔ تے وادی سماں اس علاقے چ ہی ہے، راولپنڈی ڈویژن وچ۔ صحیح۔ ٹیکسلا۔ تے ایہہ ساریاں تہذیباں ہڑپہ تے موہنجو دڑو ملا کے سپت سندھو بناندے نیں، ایہہ پنجاب۔ ایہہ پنجاب۔ فی الحال اسی راولپنڈی ڈویژن دے حوالے نال گل کریے تے ٹیکسلا دے کھنڈرات اس دی قدامت دسدے نیں۔ دنیا دی پہلی یونیورسٹی وی ٹیکسلا ہی سی۔ تے کڈے پرانی ہاں، دانش، علم، ایہہ پنجاب دی ریت ہے، دوسری ریت مزاحمت ہے۔ اچھا، ہن اسی بیان کراں گے وادی سواں دے متعلق۔ وادی سواں دے وچ ایسے فاسلز ملے نیں انسانی کہ جیالوجسٹ، ماہر ارضیات اس تے تحقیق کر کے کہہ رہے نیں کہ اوہ بہت پرانے نیں، ہزاراں سال، جی۔ بعض ہزاراں توں وی زیادہ پچھاں لے جاندے نیں کہ جدوں انسان شروع چ انسانی آبادی بنی آ تاں اودوں دے اوہ فاسلز نیں۔ اس لئی اوہ کہیا جاندا ہے کہ ایہہ علاقہ بہت پرانا ہے۔ خطہ پنجاب یا پنجابی جیہڑی رہتل ہے ساڈی، ایہہ بہت پرانی ہے۔ ہڑپہ وی اوہدی اک مثال ہے، موہنجو دڑو، ٹھیک ہے نا جی۔ تے ایہہ جیہڑا علاقہ ہے، جس طرح میں اگے کہیا، اک تے صوفیانہ ریت روایت دے نال جڑیا ہویا ہے۔ پیر محمد شاہ بخاری ہون، اپنا گجر خان والے یا گولڑہ شریف والے پیر مہر علی شاہ صاحب، ایہہ سارے سائیں احمد علی صاحب راولپنڈی والے تے جہلم والے میاں جوگی جہلمی، ایہہ صوفیانہ ریت دے نال جڑیا ہویا ہے۔ چانن پھیلا رہے نیں دین دا، علم دا، روشنی ہے۔ ایہدے نال نال مزاحمت دا وی درس دے رہے، عزت نفس تے خودداری دا درس دے رہے نیں، لوکائی دی گل کر رہے نیں۔ چانن وی کھلا رہیا اوہناں نے تے لوکائی نوں جیہڑا نا توحید دا درس۔ جی، ایسے وجہ ہے کہ جیہڑا جہلم دا علاقہ ہے نا جی، ایتھے وی اینے زیادہ بندے فوج وچ بھرتی ہوئے نیں کہ کہیا جاندا ہے کہ کیڈٹ کالج جہلم تساں سنیا ہونا۔ جی، جی، جی۔ کہ اوتھے بڑے فوجیاں دی تربیت، کیڈٹس دی تربیت ہوندی ہے تے اگے چل کے اوہ فوج وچ بھرتی ہوندے نیں۔ ہاں جی۔ قلعہ روہتاس، اوہ وی اس علاقے چ، جدوں الیگزینڈر، جیہڑا سی، کی ناں ہے اوہدا جی، اپنا سکندر اعظم۔ سکندر ایتھوں لنگھیا نا، سکندر یونانی، تے اوہدا فیر مقابلہ پنجاب وچ تہانوں پتہ ہے راجہ پورس نے کیتا سی۔ پورس نے کیتا سی، جدوں ہاتھی وی۔ ہاں جی، اوہدی دھون دا سریا کڈھیا سی راجہ پورس نے، تے ایتھوں فیر اوہنوں پرتنا پیا سی، یعنی پنجاب دی دھرتی نوں۔ ایتھوں ہی پرتیا۔ ہاں جی، اور دریائے جہلم دے نیڑے جیہڑی سی نا جنگ شروع ہوئی، تے جہلم دا علاقہ اس حوالے نال معروف ہے۔ تے ایتھوں دے مشہور لوکاں دے وچوں بھارتی وزیر اعظم اندر کمار گجرال، اندر کمار گجرال، اوہناں دا تعلق وی ایتھوں۔ سنیل دت، اوہ وی جہلم توں بلانگ کردے سن۔ جہلم توں۔ ہاں جی، بالکل، بالکل۔ ایتھوں دے رہن والے سن پہلاں۔ مشہور شاعر گلزار، اوہ وی جہلم توں۔ تے اک وار دا ذکر ہے کہ اس توں علاوہ جیہڑے نا جی اپنا جنرل آصف نواز جنجوعہ، جیہڑے chief of the army staff ہوئے نیں، اوہ وی جہلم توں بلانگ کردے ہن۔ اس توں علاوہ آرمی افسراں دی اک طویل فہرست ہے، پاکستان بنن توں پہلاں تے بعد، یعنی ایہہ دھرتی مارشل قوماں دے نال بلانگ کردی ہے۔ ایتھے پنجاب دیاں باقی قوماں وی ہے نیں، لیکن ایہدے نال نال راجپوتاں دی بہت زیادہ تعداد وسدی ہے، جٹ، راجپوت، جیہڑے کہ پنجاب دیاں مارشل قوماں نیں۔ کشمیری وی نیں، اوہ وی اک مارشل قوم ہے لڑن والے، تے اوہ شروع توں اوہناں دے جثے تہانوں پتہ نا سٹرانگ ہوندے نیں۔ جی، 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 جی۔ تے اس توں علاوہ ڈاکٹر نظر محمد، سید ضمیر جعفری، جنہاں دے نانا نیں پیر سید محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ، جنہاں دے اگوں اپنا نسل دے وچوں پیرزادہ احمد علی شاہ صاحب بخاری پنڈی چ پنجابی دی کم کر رہے نیں، وڈے اچے شاعر۔ اچے شاعر، ہاں۔ تے اس علاقے دا جی میں تعارف کیتا تے بھارتی وزیر اعظم اندر کمار گجرال نے جیہڑی اپنی ہڈ بیتی لکھی ہے نا جی، اوہدا ناں ہے جی Matters of Discretion, an Autobiography۔ اوہدے چ لکھدے نیں کہ جدوں میں جہلم دے دورے تے گیا نا، تے وڈے قد کاٹھ والے اک درویش صفت شاعر جوگی جہلمی مینوں ملیا تے اوہنے کہیا جی تساں مینوں پچھانیا؟ بھارتی وزیر اعظم نے کہیا۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح۔ تے آہندا جی، بھاویں آواز تے انداز نال جوگی جہلمی صاحب بڈھے ہو چکے سن، تے گجرال صاحب کہندے نیں کہ جی میں، بھارتی وزیر اعظم، کہ میں جوگی جہلمی نوں اس دے باوجود پچھان لیا، کیونکہ اوہناں دا علاقہ سی۔ تے اوہناں آکھیا کہ جی مینوں یاد ہے پاکستان بنن توں پہلاں جدوں لوک لہر، آزادی لہر چل رہی تے تسی اوتھے نظماں پڑھدے سو پنجابی دیاں، تے تہانوں 2 سال دی جیل وی ہوئی سی، یعنی تہانوں جیل ہوئی سی۔ ہاں جی۔ تے ایہہ یعنی آزادی دا متوالا، ایہہ وی اک حوالہ ہے سیاسی، جیہڑی میں اکثر گل کر رہا ہاں کہ پنجابی دی جیہڑی ریت روایت ہے، اوتھے سیاسی مزاحمت دا درس وی دتا صوفیا کرام نے۔ تے جوگی جہلمی جیہڑے نیں نا جی، ایہہ 20ویں صدی دے دراصل بہت وڈے پنجابی شاعر نیں۔ ایہناں دی کتاب مندراں 1978 دے وچ شائع ہوئی سی۔ کامران رسول ڈپٹی کمشنر سی اس وقت، اوہنے چھاپی سی۔ اوہ علم ادب شناس بندہ سی۔ تے مندراں دا جیہڑا سرورق سی نا، اوہ جہلم دا جیہڑا اک بڑے مہان مصور ہو گزرے نیں عزیز دہلوی، اوہناں نے تیار کیتا سی۔ صحیح۔ تے ایہہ جی ایہناں دا جیہڑا ٹبر سی، جوگی جہلمی ہوراں دا، ایہناں دے والدین جیہڑے سن، اوہ راجگری دا کم کردے سن۔ صحیح۔ راجگری۔ تے والد صاحب کولوں ایہناں پیشہ لیا تے آپ نے نال راجگری وی کیتی تے نال شاعری وی کیتی۔ تے ایہہ خوددار سن، غریبی زندگی بھاویں بسر کیتی، لیکن بہت خوددار سن۔ تے کدی وی نا اپنی خودداری نوں نہیں ویچیا، کیونکہ اصل چ اوہ سن صوفیانہ رنگ دے وچ۔ بالکل۔ صوفی لوک تہانوں پتہ ہے بادشاہاں دے دراں تے جاندے ہی نہیں، خوددار ہوندے نیں۔ اس لئی تحریک پاکستان چ وی حصہ لیا۔ جی، جی، بالکل۔ تے رانا ناصر خان پنجابی صاحب، جی، قائد اعظم نوں وی ملے تے علامہ اقبال نال وی اک ملاقات ثابت ہے۔ قائد اوہناں نال وی بیٹھک ہوئی۔ جی، قائد اعظم نال ہتھ ملایا سی تے علامہ اقبال نال بیٹھک ہوئی سی۔ صحیح۔ تے اور تحریک قیام پاکستان دے حوالے نال جوگی جہلمی ہوری جدوں دائم اقبال دائم جیسے لوک کہہ رہے سن، کھڑیاں نیں گلزاراں مسلم لیگ دیاں، ویکھو پاک قطاراں مسلم لیگ دیاں، تے اوہ اودوں جوگی جہلمی وی تحریک دے وچ حصہ لے رہے سن تے 2 سال قید وی کٹی۔ تے جوگی جہلمی جیہڑی حیاتی گزاری، تنگی دے وچ گزاری، مگر خودداری نوں نہیں چھڈیا۔ ٹھیک ہے نا جی؟ تے رکھی سکی کھا تے ٹھنڈا پانی پی۔ فریدا ویکھ پرائی چوپڑی نہ ترسائیں جی۔ یعنی بابے ہوراں دے اس سنیہے اتے اوہناں عمل عمل کیتا ہے، کر کے دسیا ہے جی۔ تے لیکن لوکاں دے دکھاں دے غماں دی ترجمان اوہناں دی شاعری ہے۔ اوہ لوکائی دے دکھ سمجھدے ہن، خود دکھاں توں گزرے تے اپنی شاعری راہیں اوہناں نوں فیر بیانیا وی۔ کسے دی چوکھی طرح سمجھدے ہن، چنگی طرح۔ جی بالکل، اوہ لکھدے نیں، غماں نے ایسا گھیر لیا، ہووے کون جو کرے امداد میری، ہووے کون جو کرے امداد میری، بے گناہ غریب دا حال تک کے، لگا کرن حمایت جلاد میری، جلاد میری۔ نشتر مار جراح حیران ہویا، نشتر مار جراح حیران ہویا، خشک ویکھ کے رگِ فساد میری۔ ہاں۔ یعنی اوہنے جس ویلے ویکھیا نا کہ ایہناں دی رگِ فساد خشک، مقصد ایہہ سی کہ جیہڑا اندر رگ ہے، اوہدے اندر فساد ہے ہی نہیں۔ ہے ہی کوئی نہیں۔ اوہ خشک ہے، اوہ ایہہ فساد کدھرے ہور ہے۔ گزری مدت تک نہیں جوگی پیغام آیا، ایسی دوستاں نوں بھلی میری یاد میری۔ دوبارہ سامعین دی خدمت پیش کراں گا جی۔ جوگی جہلمی رحمت اللہ علیہ کہہ رہے نیں، غماں نے ایسا گھیر لیا، ہووے کون جو کرے امداد میری، بے گناہ غریب دا حال تک کے، جی، لگا کرن حمایت جلاد میری۔ نشتر مار جراح حیران ہویا، خشک ویکھ کے رگِ فساد میری۔ گزری مدت نہیں جوگی پیغام آیا، ایسی دوستاں نوں بھلی یاد میری۔ تے ایہہ ویکھو جی، اوہناں نے بڑے سوہنے رنگ دے اندر ترجمانی کیتی۔ ایہدے چ مجازی عشق دا وی بیان ہے کہ جیہڑا عاشق جدوں عاشق نوں اوہدا محبوب جیہڑا نا غفلت دے نال ویکھدا ہے، اوہدے ول توجہ نہیں کردا، اس حوالے نال بیان ہے تے دنیا دی، لوکاں دی، لوکائی دی غربت دا وی بیان ہے۔ تے دنیا دے رنگاں نوں بیان کرنا وی آپ دی وصف ہے۔ تے کس طرح بیان کردے نیں جوگی جہلمی کہ دنیا کی شے وے؟ اوہ کہندے نیں، چتر چلاک ہوشیار دنیا۔ واہ۔ چتر چلاک ہوشیار دنیا۔ میری سادگی مینوں خوار کر گئی۔ میری سادگی، سادہ لوک سن جوگی جہلمی۔ میری سادگی مینوں خوار کر گئی، میری عاجزی، میری انکساری میرے تھاں تھاں دشمن تیار کر گئی۔ واہ۔ میری سادگی، میری بردباری، طعنے تہمتاں دی یلغار کر گئی۔ جوگی میری فیاضی تے مفلسی دے، میرا جگ وچ رہنا دشوار کر گئی۔ بے شک۔ کیڈا سوہنا بیان ہے۔ بہت جی، بہت ودھیا کلام۔ چتر چلاک ہوشیار دنیا، ہاں، میری سادگی مینوں خوار کر گئی، میری عاجزی، میری انکساری، میرے تھاں تھاں دشمن تیار کر گئی۔ میری سادگی، میری بردباری، طعنے تہمتاں دی یلغار کر گئی۔ جوگی میری فیاضی تے مفلسی دے، میرا جگ وچ رہنا دشوار کر گئی۔ بالکل۔ واہ جی۔ تو جی بڑا سوہنا رنگ ہے۔ بہت ودھیا کلام ہے جی۔ عشق کی ہوندا ہے؟ جوگی جہلمی عشق دے رموز بیان کردے نیں، کہندے نیں، جس نے عشق صراط مستقیم پایا۔ جی۔ ویکھو جی، بھاویں عشق مجازی ہووے یا حقیقی ہووے، جدوں لو لگدی اے تے درد دے نال جیہڑی دل دی کیفیت پیدا ہوندی اے، اوہدے نال نغمات، گیت اندروں نکلدے نیں تے جیہڑے لفظاں راہیں لوکائی تک پہنچدے نیں۔ لکھدے نیں، جس نے عشق صراط مستقیم پایا، اوہدی اوج پرواز ہمسراں دے نال۔ اچی تھاویں جو ہو مقیم بیٹھے، رکھدے واسطہ کدوں بے درداں دے نال۔ مادی مادیاں نال ہی کھائے نسبت، مادی مادیاں نال ہی کھائے نسبت، نر کھان نسبت ازلی نراں دے نال۔ واہ۔ جوگی جوہر جے تیغ مثال ہوون، کیوں نہ پری اڈے اپنے پراں دے نال۔ واہ جی واہ۔ یعنی جے جوہر ہون، تیغ بے مثال ہون، یعنی اندر جوہر، اپنے اندر اوہ چیز موجود ہوئے، کیوں نہ پری اڈے اپنے پراں دے نال۔ خودداری دا درس دے رہے نیں۔ بالکل، کسے دا محتاج نہیں ہونا۔ مادی مادیاں دے نال ہی کھائے نسبت، نر کھان نسبت ازلی نراں دے نال۔ مقصد ایہہ وے کہ جیہڑے تگڑے نیں اوہ تگڑیاں دے نال نیں، ماڑے ماڑیاں دے نال نیں۔ اک تے ایہہ مفہوم اے، دوسرا مفہوم ایہہ وے کہ جیہڑا بزدل بندہ اے نا، اوہ فیر بزدلاں دے نال ہی نسدا اے۔ اوہناں نال ہی۔ تے جیہڑا اپنا دل دا تگڑا اے، دلیر بندہ۔ دلیر اے، اوہ دلیراں دے نال ہی نسبت کھاندا اے۔ جوگی جوہر جے تیغ مثال ہوون، کیوں نہ پری اڈے اپنے پراں دے نال۔ یعنی پرواز دا درس دے رہے نیں اور اگے ودھن دا درس دے رہے نیں۔ ایہہ تے جی جوگی جہلمی ہوراں نے زمانے دی بے ثباتی وی بیان کیتی اے۔ تے اک ہور تھاں اوہ بیان کردے نیں، صوفیانہ رنگ ہیر رانجھے دا قصہ وی بیان کردے نیں تے لکھدے نیں جو اک واری چڑھ کے تے فیر اکو واری لہہ گیا، جو اک واری چڑھ کے تے اکو واری لہہ گیا، میں ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا۔ واہ جی واہ۔ جوبن جوانی چار دن، ایہہ خوش بیانی چار دن۔ جوبن جوانی چار دن، ایہہ خوش بیانی چار دن، ایہہ زندگانی چار دن، ساری کہانی چار دن۔ واہ جی واہ۔ ایہہ وی جوانی دا مزہ اوہ کوئی سی جو لے گیا۔ ایہہ وی جوانی دا مزہ جو اوہ کوئی سی جو لے گیا، میں وی ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا۔ واہ جی واہ، کیا بات ہے، بہت۔ ڈاڈھا ستایا عشق نے، در در پھرایا عشق نے۔ واہ۔ ڈاڈھا ستایا عشق نے، در در پھرایا عشق نے۔ ٹلے پہنچایا، یعنی ٹلہ جوگی، ٹلے پہنچایا عشق نے، جوگی بنایا عشق نے، یعنی جوگی ٹلے تے پہنچ گیا، عشق دے وچ جوگی بن گیا۔ ہیر رانجھے دا قصہ بیان کر رہے نیں۔ جی۔ ٹلے پہنچایا عشق نے، جوگی بنایا عشق نے، پر ہیر سی جو دوستو، اوہ کھیڑا لے گیا۔ واہ۔ میں ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا۔ یعنی رانجھے غریب دی بیان کر رہے نیں، کوئی ایڈا مخلص سی اوہ، لیکن کھیڑے جیہڑے طاقتور سن، اوہناں نے اپنی طاقت دے بل بوتے دے اُتے اس غریب دا حق ماریا۔ میں اک واری چڑھ کے تے فیر اکو واری لہہ گیا۔ میں ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا۔ جوبن جوانی چار دن، ایہہ خوش بیانی چار دن۔ جوبن جوانی چار دن، ایہہ خوش بیانی چار دن، ایہہ زندگانی چار دن، ساری کہانی چار دن۔ ایہہ وی جوانی دا مزہ اوہ کوئی سی جو لے گیا۔ میں ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا۔ ڈاڈھا ستایا عشق نے، در در پھرایا عشق نے، در در پھرایا عشق نے، ٹلے پہنچایا عشق نے، جوگی بنایا عشق نے، پر ہیر سی جو دوستو، اوہ کھیڑا لے گیا۔ میں ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا۔ دیکھو جی کڈا بہت ودھیا سوہنا کلام ہے جی۔ سوہنا کلام جی، اور بڑے ودھیا رنگ دے تے ڈھنگ نال اوہناں بیان کیتا ہے، اللہ دتہ جوگی جہلمی ہوراں نے۔ تے سارا ہی رنگ اوہناں دا اس طرح ہی ہے۔ تے فیر جیہڑی زمانے دی بے قدری ہوندی ہے نا، جدوں کسے دے فن نوں لوک پچھانن نہ، اوہ اپنا فن بیان کردا رہے، اس چیز نوں وی اللہ دتہ جوگی جہلمی بڑے سوہنے رنگ دے اندر زمانے دی بے قدری دے بارے گل کردے نیں۔ عشق میرا کوئی سمجھیا نہیں، یا کوئی فرق ایہہ رہ گیا، یا کوئی فرق رہ گیا اے بیان دے وچ، یا کوئی فرق رہ گیا اے بیان دے وچ۔ جے بیان وچ فرق میں چھوڑیا نہیں، تاں تاثیر نہیں میری زبان دے وچ۔ واہ۔ رونا عشق دا روندا ہاں، رو رو کے نمک خوار میں اشک پرسان دے وچ۔ ایہہ پر نغمہ اے بلبل نوں اجے جوگی نہیں کوئی سمجھیا، نہیں کوئی سمجھیا اس گلستان دے وچ۔ واہ جی واہ، واہ۔ ایہہ پر نغمہ اے بلبل نوں اجے جوگی نہیں کوئی سمجھیا اس گلستان دے وچ۔ ویکھو جی، جیہڑا اپنا نغمہ عشق اے، ایہہ ویلے دے لوکی پہلاں قدر نہیں کردے، لیکن اک وقت آؤندا اے کہ لوکی مندے نیں۔ جوگی جہلمی بھاویں جیہڑا اے نا جی، اوہ ذرا میڈیا تے نہیں آئے، لیکن اس دے باوجود لوکائی نے اوہناں دی قدر کیتی، اوہناں دا فن پچھانیا گیا۔ صحیح، بالکل۔ عشق میرا کوئی سمجھیا نہیں یا کوئی فرق رہ گیا اے بیان دے وچ۔ جے بیان وچ فرق میں چھوڑیا نہیں تاں تاثیر نہیں میری زبان دے وچ۔ ایہہ پر نغمہ اے بلبل نوں اجے جوگی نہیں کوئی سمجھیا اس گلستان دے وچ۔ تے ایہہ دنیا دی حقیقت وی اے جی، اس دی وی عکاسی کر رہے نیں اور بہت ودھیا بیان کر رہے نیں۔ تے اسی اپنی گل نوں جی اگاں ٹوراں گے۔ جوگی جہلمی ہوراں نے جیہڑا مزاحمت تے صوفیانہ رنگ دے وچ لکھیا اے، بہت ودھیا، بہت بھرواں تے بہت سوہنا لکھیا اے اور بہت اچا کلام اے جی اوہناں دا۔ تے اوہ دسدے نیں، جوگی ہوری کول اک انٹرویو لیا گیا تے اوہناں کہیا جی ساڈے دور دے شاعری دے اکھاڑے لگدے سن۔ اک پارٹی سامنے بہہ جاندی، اک ایدھر بہہ جاندی تے اک دوجے نوں بیت بازی سنائی جاندی سی۔ تے ذہانت دا وی دسدے تے مقابلہ ہوندا نا، فی البدیہہ۔ فی البدیہہ شعر کہنا۔ ایہہ ذہانت دا مقابلہ نا ایہدے چ۔ بالکل جی، بالکل۔ تے جوگی جہلمی ہوراں نے مختلف صنفاں شاعری کیتی، چومصرعہ وی لکھیا، رباعی وی لکھی، اپنا جی اوہناں نے غزل وی لکھی۔ تے اک دفعہ دا ذکر اے کہ سائیں احمد علی پشوری دا اک شاگرد سی، ہری پور دا سی۔ ہری پور تہانوں پتہ اے ایبٹ آباد، پنجابی ریجن علاقہ، اوتھے پنجابی بولی جاندی اے۔ اوہدا تخلص سی چنگی، مشہور شاعر اے، معذور سی۔ تے ایہہ سائیں ہوراں دا بڑا چہیتا شاگرد سی۔ تے ایہہ وی شاگرد سن جوگی جہلمی ہوری۔ تے اک واری اس طرح آیا، دوویں بیٹھے سن مہمان خانے تے اس نے نا اک مصرع دتا، بلکہ مصرع وی پورا نہ دتا، صرف ردیف قافیہ دتا تے آکھیا شعر مکمل کر۔ اوہنے صرف ایہہ کہیا، چنگی نے کی آکھیا، فولاد نوں ایہہ، یعنی ایہہ میں بول چھڈیا، ہن توں لکھ ایتھے غزل یا شاعری، چومصرعہ لکھ۔ ذہین بندے سن جوگی جہلمی، وڈے شاعر سن، مہان شاعر۔ بالکل۔ یعنی فولاد کی اے؟ فولاد قافیہ اے تے ایہہ ردیف اے۔ جوگی جہلمی ہوراں نے فی البدیہہ اوسے ویلے شعر کہہ دتا تے کی لکھیا؟ فکر نہ کر دل اندر، فکر نہ کر دل اندر، ہاتف پہنچدا صابر دی داد نوں اوئے۔ یعنی میں اپنے آپ ول اشارہ کردے نیں کہ میں صبر کر رہیا۔ اوہ اصل وچ جیہڑا چنگی سی نا، چھیڑدا رہندا سی ایہناں نوں۔ مخول کردا۔ مخول کرنا۔ تے اوہ بیان کر رہے نیں تے کہہ رہے نیں، فکر نہ کر دل اندر، ہاتف پہنچدا صابر دی داد نوں اے۔ توں سینہ سپر رہ، توں سینہ سپر رہ مقتلِ عشق اندر، جے شمشیر دا فخر جلاد نوں اے، جے شمشیر دا فخر جلاد نوں اے، جس نے کاسہ توکل نوں توڑ دتا، اوہ کد پہنچیا غافل مراد نوں اے۔ واہ۔ چنگی، جوگی دا سخن ایہہ یاد رکھیں، چنگی، فیر اوہنوں مخاطب کر رہے نیں، کہندے نیں، چنگی، جوگی دا سخن ایہہ یاد رکھیں، تیغ صبر، تیغ صبر کڈھ جاندی فولاد نوں۔ واہ۔ اوہنے جو کہیا سی فولاد نوں، ایہنوں پڑھو اندر، پڑھو۔ ایتھے شاعری لکھو۔ چنگی، جوگی دا سخن یاد رکھیں، تیغ صبر کڈھ جاندی فولاد نوں اے۔ یعنی دیکھو، اوہنوں اک سبق وی دتا کہ میں اگر صابر ہاں تے توں مینوں مخول کرنا اے تے ایہہ نہ سمجھ تے میری داد نوں پہنچ رہے۔ تے رب میرے صبر دی کر رہیا اے، یعنی کہ نگہبانی کر رہیا اے، میری حفاظت کر رہیا اے۔ تے کی کہندے نیں؟ فیر دوبارہ میں پڑھاں گا۔ فکر نہ کر دل اندر، فکر نہ کر دل اندر، ہاتف پہنچدا صابر دی داد نوں اے۔ توں سینہ سپر رہ مقتلِ عشق اندر، جے شمشیر دا فخر جلاد نوں اے، جس نے کاسہ توکل نوں توڑ دتا، اوہ کد پہنچیا غافل مراد نوں اے۔ چنگی، جوگی دا سخن یاد رکھیں، تیغ صبر کڈھ جاندی فولاد نوں اے۔ واہ جی واہ۔ ایتھے توکل دا وی درس دے رہے نیں، جیہڑا صوفیانہ رنگ دے وچ اوہ کہہ رہے نیں، جس نے کاسہ توکل نوں توڑ دتا، اوہ کد پہنچیا غافل مراد نوں۔ توکل نہیں چھڈنا، مراد ضرور ملے گی۔ چنگی جوگی دا سخن یاد رکھیں، تیغ صبر کڈھ جاندی فولاد نوں۔ تے لو جی، ایہہ اوہناں نے، جوگی ہوراں نے اپنی شاعری دے اندر صوفیانہ ریت روایت سیانپ نوں بڑے سوہنے ڈھنگ دے نال بیان کیتا۔ بہت ودھیا۔ اک جگہ تے رانا صاحب، جی جی۔ رانا ناصر خان پنجابی صاحب تقدیر تے تدبیر دے اتے اوہ لکھدے نیں، بڑا سوہنا۔ جی جی۔ تے صوفیانہ سیانپ وی ایہدے، ذرا غور کرن۔ جی۔ سامعین و ناظرین، ویکھن والے، سنن والے وی توجہ کرن۔ تقدیر روندی رہندی اے، تدبیر دلاسے دیندی اے۔ واہ۔ تدبیر دلاسے دیندی اے۔ پئے کھیڑے مارو پھردے نیں، پر ہیر دلاسے دیندی اے۔ واہ۔ یعنی کھیڑے جیہڑے نیں، اوہ رانجھے نوں تنگ کر رہے نیں، پر ہیر تے دلاسے دے رہی اے۔ جیوں بال نیانے روندے نوں کنڈی کھڑکا پرچائی دا اے، اج انج تیرے قیدی نوں زنجیر دلاسے دیندی اے۔ آہا، آہا، واہ جی۔ دکھ پا کے جس نے بھا میرے پچھیا نہ، اج اوسے دی آ آ کے وچ تصور دے تصویر دلاسے دیندی اے۔ عشقے دی منزل وچ جوگی اک اوہ وی تھاں آ جاندا اے۔ عشقے دی منزل وچ جوگی اک اوہ وی تھاں آ جاندا اے۔ صحیح۔ جد نال گلے دے لگ لگ کے شمشیر دلاسے دیندی اے۔ واہ جی واہ۔ جد نال گلے دے لگ لگ کے شمشیر دلاسے دیندی اے۔ یعنی دیکھو، اوہ چیزاں جیہڑیاں بندے نوں نقصان پہنچا سکدیاں نیں، اوہ ای تہانوں دلاسے دے رہیاں نیں۔ بالکل۔ تقدیر تے تدبیر، قصہ ہیر رانجھا تے میاں جوگی جہلمی دا بیان میں دوبارہ پیش کراں گا۔ جی۔ تقدیر رواندی رہندی اے، تدبیر دلاسے دیندی اے۔ پئے کھیڑے مارو پھردے نیں، پر ہیر دلاسے دیندی اے۔ جیوں بال نیانے روندے نوں کنڈی کھڑکا پرچائی دا اے، اج انجے تیرے قیدی نوں زنجیر دلاسے دیندی اے۔ دکھ پا کے جس نے بھا میرے پچھیا نہ، اج اوسے دی آ آ کے وچ تصور دے تصویر دلاسے دیندی اے۔ واہ جی واہ۔ عشقے دی منزل وچ جوگی اک اوہ وی تھاں آ جاندا اے، جد نال گلے دے لگ لگ کے شمشیر دلاسے دیندی اے۔ یعنی شمشیر وی گلے نال لگ کے تہانوں دلاسے دیندی اے۔ عام طور تے شمشیر نال گلا کٹیا جاندا اے۔ لیکن اوتھے شمشیر دا ذکر کر رہے نیں بڑے سوہنے رنگ دے اندر کہ عشقے دی منزل وچ جوگی اک اوہ وی تھاں آ جاندا اے۔ عشقے دی منزل وچ جوگی اک اوہ وی تھاں آ جاندا اے، جد نال گلے دے لگ لگ کے شمشیر دلاسے دیندی اے۔ لو جی، میاں جوگی جہلمی، استاد جوگی جہلمی، اللہ دتہ ڈار جوگی جہلمی، بڑے مہان پنجابی دے شاعر، صوفی سیانپ، صوفی دانش دے، بالکل جی۔ آپ دی شاعری بہت اچا نمونہ۔ تے آخر وچ میں اوہناں دا اک بڑا وڈا صوفی فکر دے حوالے نال اک بہت وچار اے اوہناں دا بہت وڈا، اوہ میں پیش کراں گا۔ جیہڑا ایہہ شعر مشہور وی بڑا اے، ویسے تے ساری شاعری پڑھی گئی اے، لکھی گئی اے۔ زندگی تے موت، زندگی تے موت جوگی دوویں کوئی چیز نہیں۔ واہ۔ زندگی تے موت جوگی دوویں کوئی چیز نہیں۔ خیال نال موت اے، خیال نال زندگی۔ واہ جی۔ خیال نال موت اے، خیال نال زندگی۔ زندگی تے موت جوگی دوویں کوئی چیز نہیں۔ خیال نال موت اے، خیال نال زندگی۔ لو جی، اج دی پنجابی بیٹھک جیہڑی پنجابی دے جہلم توں تعلق رکھن والے مہان پنجابی شاعر اللہ دتہ جوگی جہلمی دے حوالے نال سی، اوہدے اتے اج دی اس گل بات نوں اسی ختم کیتا اے کہ زندگی تے موت جوگی دوویں کوئی چیز نہیں۔ زندگی تے موت، زندگی تے موت جوگی دوویں کوئی چیز نہیں۔ خیال نال موت اے، خیال نال زندگی۔ لو جی، ایہہ جے صوفیانہ سیانپ، یعنی خیال چنگا رکھو تے زندگی اے، خیال برا کرو گے تے تہاڈے خیالاں دی تہانوں موت۔ چنگا ہووے تے جدوں بندہ منتقل ہو جائے تاں اس دوسری دنیا چ، تے فیر وی جیوندا رہندا اے۔ جیوندا رہندا اے۔ تے جے تہاڈے کم چنگے نہ ہون تے اج مریا، کل دوجا دن، پتہ ای نہیں ہوندا۔ ہاں جی، جس طرح دیکھو نا، میاں جوگی جہلمی دا اج اسی ذکر کر رہے ہاں۔ ہاں، اج وی ناں۔ اوہناں دا ناں زندہ اے۔ تے لو جی، اج دی پنجابی بیٹھک دے نال اسی جیہڑا ویروا کیتا تے سامعین تے ناظرین دی سیوا چ ساڈی بینتی اے کہ اوہ پنجابی بولو، لکھو، پڑھو تے سمجھو۔ جہلم توں لے کے پنڈی تک جنے وی پنجابی شاعر نیں، ایہہ بڑی زرخیز جوہ اے، ایہہ دھرتی اے۔ بالکل۔ اس بھوئیں دے وچ جیہڑے جیہڑے ہور وی شاعر ہوئے نیں، تسیں سارے اوہناں دے بارے جانکاری لوو۔ کوک پاکستان کوک اپنی پنجابی بیٹھکاں دے وچ پورے پنجاب اور اج کل اسیں کوشش کر رہے آں کہ راولپنڈی ڈویژن جیہڑی اے، اٹک توں لے کے تے جہلم تک، چکوال تک تے پنڈی تے جس طرح گجر خان دا وی اسیں ذکر کیتا، پیر سید محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ دے حوالے نال وی اسیں بیٹھکاں ریکارڈ کیتیاں نیں۔ تے سامعین و ناظرین ایہناں نوں سمجھن، ایہناں پنجابی شاعراں دے سنیہے اتے عمل کرن۔ تے لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ میری۔